کی ویکھدی پئی ہیں؟ کجھ نہیں، میں ٹک ٹاک کردی پئی ہاں۔ ٹک ٹاک کردی؟ میرا تاں دل ہی نہیں کریندا پیا فون چلاون تے۔ کیوں؟ بس تیرے ول ویکھ کے، ایڈی سوہنی سکھنی ہے توں، تے اس گھر چ آ گئی ہے۔ پہلے میں، تینوں پتہ ہے کنا میں ذلیل ہم، تے توں وی ہن ذلیل ہوسیں، توں نہ ہی شادی ایندے نال کرنی۔ ذلیل ہوساں کیوں؟ تے ہور کی ہے؟ ویسے مینوں اک گل دس، ایندے کول کرن کی آئی؟ ایندے نال کیوں آئی؟ کیوں شادی کیتی؟ مینوں اوہنے کہیا، میرے کول گاڑی ہے، میرے کول بنگلہ ہے، میرے کول پیسے نیں، میں تے تاں واسطے آئی ہاں۔ اچھا، تینوں ایس ایہہ گل کیتی ہے؟ ہاں۔ چلو ہن میں گڈی وچ ہی چڑھ لینی تے بنگلے چ ہی بیٹھی ہوئی ہاں۔ مڑ 70 روپے پہ گاڑی تے بنگلہ۔ مڑ کے گاڑی تے بنگلہ، بنگلے توں بنگلہ۔ تے تہانوں کمی کیہڑی شے دی ہے بھئی، او مینوں دسو۔ جس لے ویندا نہا دھو کے، فریش ہو کے، منہ رتے لال کڈھ کے، چمکا کے، ساڈے منہ دے بھئی ترے پین کالے کٹے ہوئے پین، کدی میں وی تہانوں اولامبا دتا؟ تے تینوں میں آہنی کہ گلیاں چ بھونگ آ۔ ایہہ مینوں کہندی ہے کہ توں پچھتانا ہے ویاہ کر کے۔ کیہڑی شے دا پچھتاوا تہانوں؟ رج پئیاں کھاندے، ٹٹاں پئی مریندی، ٹچ موبائل دوواں دے کول، نکے ساڈے کول، جیندے سگنل وی کدی آمدن تے کدی چوتھے دے بعد۔ تیرا وی کوئی گلہ شکوہ ہے تے توں وی دور کر لا۔ نہیں، میرا تے کوئی گلہ شکوہ اوندا کی ہونا ہے؟ مصیبت تے میں پے گئی ہاں۔ جدوں دی او آئی، ہر چوسے نوں ڈھوئی جانا۔ میرے ول کدی خیال کیتا ای؟ نہ، تیرے ول تاں کدی خیال کیتا، تاں توں سودی لسی ہوئی پئی، سک سک کے تیلے ہوئی پئی ہے۔ خدا دی قسم، قربانی تے لگدی ہوندی، سب توں زیادہ تیرا مل لگنا۔ شرم تینوں آندی؟ شرم مینوں۔ سوانیاں ویچنیاں توں، ہور کوئی نہیں کم رہ گیا تے تانوں کیہڑی شے دی کنجر کمی، کیہڑی شے دی، کیہڑی شے دی، کیہڑی شے دی کمی؟ او میں تہاڈے کول رہوں ہی کوئی نہیں۔ پاگل تے نہیں ہو گیا؟ مگروں لہہ۔ مگروں لہہ۔ میں سمجھا سمجھا تھکاں، دوواں دی پپڑ نہیں پئی تپدی۔ چھٹ پچھے نے بھئی کنجرا کاشا کھاونی پیونی ہی کوئی، گپل دھکنا ہی کہ کوئی نہ۔ جدے گیا ہویا انہاں کوئی نہیں دھکایا۔ کدے گیا؟ مکے میں بلانی بنائی ہوئی ہے۔ بلانی، بلانی دا چغل ہوونی جس تیرے نال۔ چغل، چغل، نہ چاہ، نہ روٹی، نہ شکر کر، اسی تیرے کول آ گئے ہیں، نہیں تے تینوں تے دیونی کسے کوئی نہ۔ بس۔ کی بس؟ میں پیا جاندا نے۔ تہاڈا میرا جیہا فیصلہ ہے، میں گھر کوئی نہیں آونا۔ کیوں؟ تے جا، بیٹھا کیوں؟ ٹھیک۔ کیوں جانا؟ توں کدے جانا ہے؟ میں وگا جاندا ہوں۔ جے توں میری بانہہ نپی تے میں تیری بانہہ بھن چھڈنی۔ لے ہن میں جاندا پیوں۔ تے جا، کیوں جاؤں اے؟ میں خدا دی قسم ہے وگیا رہندا ہوں۔ جا، جا، جیہڑے تینوں پکا کے کسے کھوایا تے دسیں مڑ مینوں۔ باہر جائیں کہ مڑی ایتھے آونے۔ او جنہاں دا کوئی نہیں نہ ہوندا، انہاں دا اتلا ہوندا ای۔ تے میں وگا جانا، میریاں کڑکیاں کوئی نہیں ہوئیاں۔ اگے تاں توں کما کما کے تھکا پیا تے ہن تاں کم۔ ہالے وی ٹائم ہی نہیں، مینوں نہ لپو، میں وگا ویندا ہوں۔ جا، جا، رکھ کے اسے۔ ہنے تاں ایتھے ہنے آ جاونا گھر منہ چا کے، جس ٹائم ڈھڈ نوں لگی۔ میری تے سن لے۔ او میں کیندی کیندی سناں؟ او آہندی اے تے توں گھروں دفع ہو تے توں آنی بہو۔ تیرے کول بہواں راتی، او میری لتاں چا بھنے سوٹیاں نال، میں کیہڑے وچھے اچ؟ تے فیر مینوں کس واسطے لے کے آیا ویں؟ نی، چپ کر، اس کدائیں وی کونی جانا، جان نہیں، میں تاں ویندا پیوں، ہن میں ہٹن دا۔ لکھ دی لعنت ای۔ لعنت ہی پاونی ہے تیرے منہ تے۔ نی چپ کر، اس ہنے آ جاونا، اس کدے جاونا ہے؟ اینوں کاہے ٹکر گھتنا ہے؟ پتہ نہیں کتھے ٹر گیا وے۔ او پتہ نہیں کتھے ٹر گیا، تینوں چنگا بندہ لدھا ہے۔ اللہ، او ہے تے ساڈے سر دا سائیں ہے نا۔ اچھا ٹھیک ہے، ہنے آ جاسی، ٹینشن نہ لاؤ، توں چپ کر۔ نیٹ ہی نہیں چلدا پیا، پتہ نہیں کی۔ طاہرہ، یار، صبح توں شام ہو گئی، ہلے تک نہیں آیا۔ پتہ نہیں اوہنے کوئی شے کھادی وی ہونی ہے کہ نہیں۔ ہن میں ہن کی کراں؟ یار، مینوں اوہدی ٹینشن ہو رہی ہے کسے طرح۔ توں اوہدی ٹینشن نہ لا، او آ جاسی بہہ جائے کے، جویں کتے خصی کر کے آندا ہے، آ جاسی۔ یار، انج تے نہ کہ، ساڈے سر دا سائیں ہے، اسی اوہنوں انج کہواں گے، لوک سانوں کی آکھن گے؟ سانوں رجائی کھلوتا ہے نا کھوا کھوا کے، او مینوں سارا پتہ ہے۔ تے توں انج ویہلی پریشان ہو جاندی ہے۔ یار، کی کراں فیر؟ او ساڈے سر دا سائیں، اسی کی کریے فیر؟ اسی اوہدے نال ہی ہن رہنا ہے۔ جا میرا، توں ہی وگ جا اوہدے مگر ہی۔ ایڈی کسے طرح دا رابطہ کر اوہدے نال۔ میں کی اتھے جاندا ہی نہیں ہے۔ مینوں اتھے کوئی جاندا ہوندا تے میں خود ٹر جاونا سی۔ میرا سر نہ کھا، جا کے مگر وگ جا، جا ڈھونڈ کے لے آ اونوں۔ اف اللہ۔ ہائے اللہ، ڈاڈھا بھیڑا کیتا بھائی۔ سوانیاں دوواں نال لڑ کے نکلیا بے عقلا۔ ہن تاں کھاونا کدوں ہے تے پیونا کدوں ہے؟ چلو ہک سوانی نال لائی آوندا۔ ایتھے بہہ جا۔ کوئی اللہ دا نیک متولی متھے لیندا ای، اللہ میری۔ حق اللہ۔ اللہ اللہ۔ حق اللہ۔ حق اللہ۔ جلدی ٹرو ملنگا۔ ٹریا ہویا، ٹریا ہویا۔ ملنگا تیرے وغیرہ وغیرہ۔ آ سائیں ہوری بیٹھے نا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیہڑے ہو؟ اللہ دے ملنگ آئے نے۔ بسم اللہ، بابا سائیں، بابا سائیں، بابا سائیں۔ اے کیا دکھ ہے؟ اے پچھو تینوں کیہڑا کیہڑا دکھ نہیں؟ کیہڑا کیہڑا دکھ ہے؟ تے تسی کے کم کریندے ہو، مستری والا؟ نہیں، اسی ملنگ بندے آں۔ اللہ دے ولی بندے آ۔ ماشاءاللہ۔ ملنگا، گل اے ہے بھئی، سویر دا بھکھاں۔ ہلا۔ کدوں وی نہیں روٹی کھادی، سوانی نال لڑ کے نکل آیا۔ تے ہن مینوں جیہڑا ہے ڈھڈ اچ کتے انج نہ بھونک بھونک پئے کریندے نے۔ ڈھڈ اچ کتے بدھے ہوئے؟ بدھے نہیں ہوئے، بھوک توں، یعنی کہ جیویں ڈھڈ اچ بھوک توں آندراں بلیندیاں۔ آندراں بلیندیاں پئے نا، سمجھدار بندہ لگدا مینوں، کسے خاندانی قوم کیہڑے نال تعلق رکھیندے؟ مسلم شیخاں نال جی۔ او پیر بھائی، پیر بھائی، ہائے، ہائے۔ سارے گل۔ سارے مسلم شیخ آ۔ کی بنیا اے؟ روندا ودا اے؟ او کی بنیا اے؟ او یار چپ کر، کی بنیا کی اے؟ اے یار بہوں دکھی کوئی ہے۔ بہوں دکھی ہے یار۔ ایہدے اپنے نال لے چلیے۔ اے کھاندے پیندے نہیں کھاندے۔ اے بندہ مینوں خدا دی قسم بڑا کم دا لگا اے۔ مینوں وی نال لے جا، میں گانے وجانے وی آکھ لینا۔ ڈھولے مائیے وی آکھ لینا۔ گاونا سے کوئی نہ، اللہ دے نال رہندے آ۔ او وی جیہڑی ہوندی نا موسیقی، او وی اک روح دا غذا ہوندا ہے۔ ہاں، ہاں۔ تے اتھے بہہ کے جناب اعلیٰ گفت و شگفت شریف وی کردا ہے۔ ٹھیک، بڑا اسی لنگر اتھے پکاؤں گا، کھا پی لئی، اسی لنگر کرنا ہے۔ آ جا، ساڈے نال ہی آ جا۔ چلو جی، اللہ دے۔ ہیلو۔ بیڑی بڈھی، اگ وی نہیں بلدی پئی، ہوا چلی ہوئی ہے۔ تے اگے دو ملنگ تھوڑے ہن؟ ایہہ وڈا اللہ والا آیا کدوں، دوآ مڑ بھکھا تے ننگا رلا کے کدوں لے آیا چٹ جئی۔ او تاں آمدیاں نال آیا تے بوتل میرے ہتھوں کھوہ کے تے انج ڈیک گیا جیویں ازلاں دا بھکھا ای، مردا پیا ای۔ کاش نہ جگ تے آ کے ویکھی اس۔ تے اس کھیر چھڈنی ہے بھلا؟ اس تاں انج چٹ کر جاونی ہے۔ تے سانوں تاں کاش لبھنی کوئی نہیں۔ ہن میں کی کراں؟ او پلاننگ بنیندی آں، آ جاندا ہے نا غضنفر، اونوں آہنی آں، کوئی پلاننگ سوچ، تے یا تیرے ملنگ کس دن کم آونے۔ اللہ اللہ، کوئی ایہو جی کرن، پھکاں مارن اس تے، ایہہ بھجدا نظر آوے مینوں، بیڑی اڈا نہ ہووے تاں۔ عذاب جیہا، بھکھا تے ننگا۔ بن گئی ہے کھیر۔ ہولو بول لا۔ کی بنیا؟ او بھکھڑ کداں سندا پیا ہوسی، بن گئی ہے کھیر۔ کی ہویا ہے؟ میری گل سن لا، میں او بوتل جیہڑی پیتی ہے نا، مینوں نا او کائی نہیں بھلدی پئی۔ ہک گل سوچ لا۔ کجھ کر، اے کھیر دے وچوں میں تلا اس نوں کوئی نہیں کھاون دینا۔ ہن او شودا نال آ گیا تے ہن کھاون دے۔ تیری واسطے تاں سارے شودے ہن۔ ہک میں تیری واسطے پتہ نہیں کی شے ہاں۔ بھلا گل سن۔ دویاں ملنگاں میں ساڈے ہتھ رکھدا پیا کداں سڑسیں مرسیں۔ بھلا گل سن۔ دویاں ملنگاں میں ساڈے نا ہک صلاح کردے ہاں۔ کی؟ تیریاں تاں رفاں ایہدے وچ وی پین، جیہڑی کار تیری۔ ہن اتنیاں ہی رفاں وگدیاں ودیاں۔ گل سن۔ سنا۔ دویاں ملنگاں نال سدی آواں۔ ہاں۔ ایتھے کرنی صلاح، جیویں ایہہ بھکھا آیا نا، اینوں بھکھیاں ہی گھلنا، صحیح ہے نا؟ اے شکر ہے، تینوں وی ہدایت آئی ہے، تے انہاں نوں سد لیا، جا۔ چلو، میں جاندا پیا۔ بھیڑی بڈھا جیہا نا ویلا، ویلا۔ ستا ہویا کھلا کنی اک دیر ہے؟ ہلا گل سن میری۔ ہاں۔ اور ہیٹھ آ گل۔ ٹھیک ہے؟ ٹھیک ہو گیا۔ ہاں، انجے کر۔ ہاں۔ ویکھ بھجدا کیویں۔ چلو صحیح ہے۔ ہاں، جاؤ تسی۔ ٹھیک ہے۔ ویکھ لا موبائل، ہن تک انہاں تیرے ال کال نہیں کیتی۔ سانوں وی شرم پیا آندا نا، اسی وی خسری آ ٹوانہ نوں نمبر ملائنے آں۔ ہیلو۔ ہیلو۔ کے حال ہیں جان؟ او ٹائم شائم ہے یا کوئی نہ؟ ہیلو۔ میں ہن تیرا، میں اپنی سوانیاں دوویں چھڈ دتیاں نیں۔ توں کتھے ہن ہے؟ او تاں سن لے گانے تے، توں کیہڑے پیارے نوں شکل جئی آئی۔ میں کتنا مل لایا آونے۔ کیہڑا؟ جیہڑا مرضی سن۔ آ لا سن، سن۔ سانوں اوندے نال ہو گیا پیار، او قد جیندا چھوٹا جیہا۔ چالاں کئی کئی کڈھدا یار، او قد جیندا چھوٹا جیہا۔ اوئے مار گئے او مینوں ڈھولے دے نخرے۔ سندا پیا کہ کوئی نہ؟ ہلا، میں آکھیا شاید فون سائیڈ تے رکھ کے آواز سریلی سمجھ کے نا۔ مار گئے او مینوں ڈھولے دے نخرے، سارے انداز ہوندے جگ اتوں وکھرے، سارے انداز ہوندے جگ اتوں وکھرے۔ نک نتھلی، اکھ تلوار، قد جیندا چھوٹا جیہا۔ شادی کر کے دوئی ہو بیٹھا خوار، قد جیندا چھوٹا جیہا، او قد جیندا چھوٹا جیہا۔ او چغلا، میں اپنی سوانی تے ڈھوئی کھلوتا تینوں پئی۔ الا فون کٹ، تیری وفا دا ہی پتہ لگا مینوں ہتھ دھوون تے۔ ہیلو۔ او آکھدا ہے، ہن خشبوواں تاں آندیاں پئیاں نوں، ہتھ منہ دھو لا چھورا۔ ہیلو۔ او پمپ کتھوں چلدا ہے؟ ہیلو۔ پانی شانی پیا اس تے۔ ہیلو۔ پر رک جا، کہ سر پاڑوں ہے۔ کجھ پک جاندے نا تے سارے رجا کے کھوائنا، جے کاش اس پتیلے چوں بچی تے گال بنسی۔ اور آ گل سنو۔ دس۔ ہاں۔ صحیح ہے؟ ٹھیک ہے۔ ہاں، چلو۔ پراہنا بیٹھیا۔ ہور پراہنیا۔ جا نا دوئی منجی چا آیا میں نا عمران۔ ادھر پئے او بیٹھا تے کی ڈھل ہے؟ بہو ایتھے۔ کوئی نہیں ڈھل لو۔ ہن تاں جیہڑا کیا ہے، کوئی ڈھل ہے۔ آئے نوں مسے بنھی بیٹھا کٹ کٹ کے۔ ہن ہے نسن نوں کاہلا۔ گل سنو۔ بھکھ لگی ہوئی ہے؟ خشبو سونگھ سونگھ کے ہن جیہڑا نا رجیا بیٹھا دا، بھکھ تاں لگی ہوئی ہے، تے حال حال دی جیہڑا ایہہ روندا نہیں پیا، باقی سارے کم ہوئے کھلے۔ ملنگا گل سن، ساڈا اک رول ہے۔ مڑ۔ جیہڑی شے اسی پکاویے نا، اسی اگوں صبح کھاندے آں۔ مرضی تہاڈی بھائی، جیہڑی اگوں صبح کھاندے آں، جیہڑی شے رات نوں پک کے دھمی تک تباہ ہو جاندی ہے تے مس جاندی ہے، گرمی پئی پوندی ہے۔ او مسدی کائے نہیں، او ٹھڈی ٹھڈی صحیح لگدی صبح نال۔ اے کھیر ہے، دودھ والی۔ دودھ والی کھیر ہے۔ فریج تاں تہاڈے گھر کوئی نہیں، جیندے وچ رکھسو، راتی گرمی تے ساری بو ماری پئی ہوسی۔ باہر تریل ترسا کاتے۔ باہر بڑی ٹھڈ پوندی ہے۔ گرمیاں وچ کیہڑی تریل پوندی ہے؟ او ٹھڈ پوندی، ہالی ٹھڈ پوندی ہے، تسی او ہلکا تتا کوئی۔ آہ نا بندہ بنا۔ ایتھے ہی کٹ کر۔ اینوں بندہ بنا لا کہ ترے بار دے دی زبان نال کتا بدھا ہویا ہے۔ میں آہندا کجھ نہیں پیا بھئی، او جانے محتاج بندہ تے آکڑ بنائی جاندا ہے۔ شغل کردا ہے، شغل۔ کیہڑا شغل؟ تہاڈے گھر پراہنا آیا بیٹھا۔ اوئے سمجھیندا سارا، پراہنے نال شغل۔ تے دوئی گل کیہڑی پیا آہندے بھئی ساڈی اکثر صفت ہے، او کیہڑی؟ توں گل کر، تیری گل دی کوئی سمجھ آندی، انہاں دی ککھ نہیں پئی آندی۔ اسی آں چار بندے۔ کیہڑا کیہڑا ہے؟ آ جیہڑے چار بیٹھے آں۔ آ بھرجائی۔ آرام ہے نا، اک منٹ، توں خوشبوواں تاں کھا گئی آں۔ کیویں کوکدا پیا اے؟ ایتھے بہویں نا۔ اے دسو، آ کوئی شرطاں شرطاں پئے رکھدے نو، کی تہاڈے رول مول ہے نا؟ او شرطاں نہیں رکھدے پئے، او تینوں گل دسدے پئے ہن جیہڑے انہاں دے رولز ہن پہلے۔ اے پتہ کی کریندے نے؟ اے ہن ملنگ بندے۔ اے راتی نیاز جیہڑی ہوندی ہے، لنگر جیہڑا جنوں سددے ہن، او لنگر پکا کے راتی رکھدے ہن تے او ساری رات انجے پیا رہندا۔ باہرے؟ نہیں، کج کے اندر رکھدے آ کہ باہرے، اندر کج کے تے اندر تریل کیہڑی پوندی ہے؟ تریل پوندی، مس گئی تے کتے کھاونی۔ وے بیڑی بڈے، تینوں گلاں بہوں آندیاں، جیہڑی گل تینوں میں کردی پئی آں، اس تے فوکس کر۔ اچھا، فوکس ہو گیا، فوکس کینوں آہدے؟ بھئی یعنی کہ اس تے توجہ کر۔ توجہ آکھ نا سدھی پنجابی وچ۔ ان پڑھ جاہل جے آ گئے ساڈے گھر۔ پتہ کی ہے؟ او دھمی ساجرے اٹھنا ہے نا مڑ، او راتی جس بندے نوں خواب آونا ہے چنگا، اس بندے دھمی ساجرے ڈھیر کھانا۔ مطلب ہے کہ چنگا خواب جینوں آیا، اس کھانا ڈھیر۔ ہاں، تے جینوں بھیڑا خواب آونا، اس تاں بھکھ تے میں تاں مڑ بھیڑا زندگی اچ نہیں خواب آیا، میں تاں چنگے چنگے خواب آندے نیں، کدی حوراں مینوں چائی ودیاں ہوندیاں نیں۔ اللہ۔ سچی۔ کدی مینوں جناب والا بادشاہ امریکہ دا چائی ودا ہوندا ہے، کدی مینوں سعودی عرب دا بادشاہ چائی ودا ہوندا ہے، کدی کھجوراں۔ اے دس، اتھاں امریکہ رہویں، تے ساڈے پنڈ وچ کی لین آیا؟ بیڑی بڈے۔ اوئے اسی مسلمان لوگ آں تے پاکستان چھڈ دیویے انہاں بادشاہ دی خاطر؟ توں پاکستان نہ چھڈ، پر ساڈا جھنڈا چھڈ دے۔ نہیں، تہاڈی شرط میں قبول ہے۔ قبول ہے؟ ہاں۔ چل ٹھیک ہے۔ اینوں ساون دیو راتی، ہاں۔ ڈھان دیو، دھمی ساجرے، اینوں جے چنگا خواب آیا، اے سوہنا خواب۔ پر فیصلہ تاں ایتھے ایمان نال ہونا ہی۔ کی؟ بے ایمانی نوں کرنی، خواب پہلے انہاں سناونے، تے اتوں میں سناونا، خواب کیندا چنگا ہویا۔ ہاں، ہک ہور گل وی ہے، مینوں کی پتہ لگنا بھئی کیہڑے نوں خواب چنگا آیا؟ میں کوڑ وی تاں مار سکدا۔ نہ، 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 میں تے ایمان کوئی نہیں۔ ہاں، اے وی گل ہے، ایمان والا لگدا پیا۔ تے میں تے ایمان ہے تے میں تہاڈے گھر آیا، بے ایمان ہوندا تے تینوں کوئی ہن تک چھیڑیا ہے؟ واہ، لعنت ہے وے۔ لعنت ہے وے پیندی، مطلب کہ جیہڑے بے ایمان ہوندے لوکاں دیاں دھیاں بھیناں تے اکھ رکھیندے۔ تے توں مینوں دس وے عزت دا ساجی آ، کول بہہ کے او تیری مندا پیا، تے توں چپ کر کے بیٹھا ویندا اودے شیشے ول۔ میں تے اس طرح چائی ودا مندا پیا۔ ہلا گل سن لا میری، ایمان والی گل کیتی ہے نا، تے مڑ ایمان تے رہویں۔ انہاں تے تاں مینوں یقین ہے، او اگے وی ساڈے کول رہندے نے تے ملنگ بندے نے۔ توں ساڈے کول آیا پہلی واری، تے مینوں سچ دی گل دسنی ہے، ساریاں نوں اٹھاونا آ کے، میتھوں آون توں پہلے نہیں اٹھیونا۔ اے دسو بھئی تہاڈی کھیر پچھے میں اپنا ایمان ویچ چھڈاں؟ نہیں، نہیں، بندے تھڑک جاندے نا، نالے توں تاں ہے وی بھکھڑ جیہا۔ اچھا جا، مینوں مڑ ساون دے ٹائم نال، سوکھا تاں خواب آوسے۔ ہاں، اے تاں گل ہے۔ سیں پو ایتھے لما ہو پو۔ جے دل ہے، اے ویکھ لویں، راتی مینہ وی آ سکدا، توں کوٹھے سو۔ اندر سواں؟ ہاں۔ جویں توں آہنی ہے۔ ہاں، میں تاں انجے ہی آہنی ہاں۔ ٹھیک ہے مڑ چنگا، اللہ حافظ۔ خدا حافظ۔ منجی گھت دے مڑ اندر۔ الا اٹھی مڑ ساون دے، بارش نہیں آونی تے میں تاں مڑ ساون مرن۔ ہاں، سیں پو، سیں پو۔ اللہ خیر۔ بسترا، بسترا۔ بسترا دی کائے لوڑ۔ تے دفع پرا، منجی گھت لو، تہاڈے گھڑاکے ساون دے میں۔ اساں گھڑاکے کدی نہیں مارے۔ پتہ نہیں چوتھا کیہڑے کوٹھے وچ ستا ہویا ہونا۔ مرے نمبر کنڈا۔ ہیلو۔ ہیلو۔ کیا گل آئی آ؟ ادھر ویکھ، سارے یار شاہ بھڑے پئے۔ خواب سنا سانوں جیہڑے خواب پیندے۔ ہن تے پتیلا چڑھنا، اوویں اوتھے رکھ چھڑینا تے جا کے سویں توں۔ ہیلو۔ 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 آ جا، انہاں نوں ہن اٹھاویے۔ ہاں۔ ویکھ تاں گراٹے لیندا کیویں ستا پیا۔ برانیا۔ کیہڑا ہے؟ انہاں دوواں نوں وی اٹھا۔ او اٹھی، او اٹھی نا۔ سدھا کماؤ یار، کیویں بیٹھے؟ لوٹا پانی دا بھر لیا، منہ تاں دھواؤ۔ دھپ ہویا منہ۔ وڈا پیر تاں ویکھو۔ شیراں دے منہ دھوتے ہوئے ہوندے۔ ہاں، کہ لوٹا پانی دا بھر لیا۔ اپنے اپنے خواب سناؤ۔ پہلے توں سنا کھاں۔ ہاں، تیرے توں پہل کردی آں، پہلے توں سنا لے۔ راتی مینوں خواب آیا، میں آئیاں نیں حوراں، او چا کے مینوں مدینے لے گئیاں۔ ماشاءاللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حج وی کیتی ہے، واہ، کیا عمرہ وی کیتا ہے۔ کیا بات ہے، ماشاءاللہ، ایہہ تاں بہت اچھا خواب آیا۔ تے توں دس۔ ہلا، تسی سناؤ اپنا خواب۔ میں اللہ سائیں کول گیا، میں عرشاں سیر کرن گیا۔ عرشاں تے سیر کرن گیا۔ سبحان اللہ۔ واہ، ماشاءاللہ، ایہہ وی بڑا اچھا خواب ہے۔ تیرا کیہڑا خواب ہے؟ تسی دسو بھائی۔ میں خواب کھولیا، میں سنی اذان۔ ہاں۔ میں گیا مسیت تے۔ ہلا۔ نماز پڑھ کے تے آ کے اتھے ساں۔ ماشاءاللہ، ایہہ وی اچھی گل ہے، بڑا اچھا خواب ہے۔ بڑے نیک خواب تہانوں آئے بھائی۔ ہاں، ہن توں دس لا۔ اللہ خیر کرے دے خواب۔ میں تہانوں کی خواب سناونا؟ یعنی کہ تینوں آیا کہ آ باہر جتھے ہے نا ڈھپنے جائے۔ ہاں۔ ایتھے اک بابا آیا ہے۔ چٹے رنگ دی پگ بنھی ہوئی، جٹ جیہا، ایڈیاں ایڈیاں مچھاں چھ چار دیاں رکھیاں بھائیا۔ کوڑ ذری وی نہیں مارنا۔ ہاں۔ کیونکہ چونہہ کندھاں نوں گل نہ لانا، کوئی کندھ اتے ڈھے پوے تے میرے پلے کی؟ کوئی شے نہ بچی تیرے پلے۔ اوتھے میں بیٹھا، اس بابے مینوں سدیا ہے۔ ہلا۔ مینوں آہندا ہے، او اللہ دیا بندیا۔ رتی لال رنگین متار اوندے ہتھ اچ ہئی۔ ہلا۔ ٹوپی افغانیاں آلی، ایڈا لما اوندے تے رسا وٹیا ہویا۔ ہلا۔ اس آکھے، اللہ دے بندیا، مینوں راتی ہوئی اے کھیر دی خوشبو آئی ہے، مطلب ہے۔ او بزرگ تاں نہیں آ گئے او؟ مطلب اس گل دا مینوں نہیں، اونوں آئی ہے خوشبو۔ ہاں۔ اس آکھیا، جیہڑی انہاں دے گھر دے وچ کھیر دا پتیلا پکا پیا، او مکا نہیں تے میں تیرا مداؤ پھیر چھڑنا۔ میں چلا آیا، اٹھیا، اتھوں پتیلا چایا، او کھراڑی بیٹھا، کھادا، ہٹ کے اتھے ساں پیا۔ اے خواب ہی آ کہ حقیقت آ؟ اے حقیقت آ، مینوں لگدا۔ ہاں۔ وے بھیڑی بڈھیا، مینوں اے دس، مڑ کلا ساری کھیر کھا گیا، انہاں نوں تریہاں نوں سد مار لویں ہا۔ توبہ۔ انہاں نوں میں کیویں سد ماراں؟ اک اتھوں 3000 میل دور بیٹھا مدینے پاک۔ ہاں۔ اک عرشاں تے گیا ہویا ہا، اک نماز پڑھن گیا ہویا ہا، تے میں انہاں نوں کیویں سداں کہ جے میرا مدعو کتھا پیا ہوندا تے مار۔ ہاں، توں وی سچا اس گلوں۔